حضرت جنید بغدادی آپ دے زمانے چ ایک عورت سی بڑی حسن والی، بڑی خوبصورت سی، انہوں بڑا ناز سی اپنے حسن تے۔ ایک دن اپنے جنے نال بحث مباحثہ ہو گیا، کہندی یہ وقت دا جنید بھی مینوں ویکھے تے مائل ہو جائے، ایڈا انہوں حسن تے ناز سی۔ وہ عورت مسئلہ پوچھن دے بہانے جنید بغدادی دے بوئے کے ٹر گئی، جا کے جس ٹائم بیٹھی نا جنید بغدادی دے کہتے نقاب کیتے اس مسئلہ شروع کیتا تے نال ہی نقاب ہٹایا۔ ان گل توجہ نہ سنن والی ہے، جنید بغدادی ان عورت دے سامنے بیٹھی ہے، نقاب ہٹائے نظر تے پہ جاندی ہے۔ جنید بغدادی دے سامنے بی بی نے گل شروع کیتی، نال ہی پردہ ہٹایا۔ جنید بغدادی دی نگاہ جس ٹائم اس عورت دے چہرے تے پئی، آپ نے اس زور دی ضرب لائی نا اللہ پاک دی کہ اللہ پاک دا نا اس بی بی دے دل وچ پیوست ہو گیا۔ بی بی اٹھی کار گئی، سارے بناؤ سنگار والے معاملے ختم، مصلی لیا، وضو کیتا، رب دی بارگاہ چ حاضر ہو گئی۔ پھر رات ساری اللہ دی عبادت چ گزرے، دن روزے چ گزرے، نہ دنے جنے نو نہ راتی جنے نو ملے، یعنی اتنا زیادہ عبادت گزاری دے وچ آ گئی کہ جنے دا خوش و خیال نہ رہا۔ ایک دیہڑے جنا تنگ آ کے انہیں جڑا جملہ کیا، انہیں آکھیا میں جنید بغدادی دا بگاڑیا کی سی، میں جنید بغدادی دا بگاڑیا کی سی، اے تے گئی ہے اپنے صاحب نال، لیکن انہوں نے انج دی ضرب لا کے بھیجیا ہے کہ ہن اینوں جنا بھی بھول گیا ہے۔ جڑے اللہ والے جنہ محنتاں کیتیاں نے، جنہ اپنی نگاہ نو پاک رکھیا ہے، دوستو نگاہ پاک ہوے گی، عبادت دی مٹھاس ملے گی۔